تے درود شریف پیا پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ درود شریف جڑے ویلے بندہ پڑھدا ہے تو اس درود شریف دے اندر اللہ تعالی نے یہ جیڑا بندے نو حکم دیتا ہے کہ تو نماز دے اندر اتھے اتحیات دے اندر بہ کے درود شریف پڑھ، تو اس دا مطلب تے مفہوم سمجھو، اے درود شریف جیڑا ہے اے اللہ دی دربار دے اندر بندہ درخواست پیا پیش کریندا ہے، اللہ پاک کولوں منگدا پیا ہے کیا؟ اللہ دے پیغمبر محمد الرسول اللہ، سارے آکھو چا صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر واسطے اللہ پاک کولو رحمت تے برکت دی دعا پیا کریندا ہے، رحمت تے برکت پیا منگدا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے۔ تے اے طریقہ درود شریف دا اے وی چونکہ خود اللہ دے پیغمبر نے آپ دسیا ہے، جڑے ویلے صحابہ کرام نے اللہ دے پیغمبر کولو پوچھنا کیتا ہے کہ اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک نے سانو حکم دیتا ہے صلو علیہ وسلموا تسلیما، کہ تعریفاں کرو میرے پیغمبر دیاں، شاباش دیو میرے پیغمبر نو، تعریفاں کرو میرے پیغمبر دیاں۔ اگو سوال کیتا گیا کہ یا رسول اللہ کیویں تعریفاں کرنیاں، ساکو تا پتہ کوئی نہیں تے اساں کما حق ہو تواڈیاں تعریفاں کر وی کوئی نہیں سکدے، تو اس موقع دے اتے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے طریقہ دسیا کہ کیویں دے اتے عمل کرنا ہے تے کیویں اللہ کولو منگنا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا قولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ توجہ ہے، توجہ کرائے، اے خود طریقہ اللہ دے پاک پیغمبر نے دسیا کہ انج تعریفاں کرو، انج عمل کرو، جڑے ویلے طریقہ خود اللہ دے پاک پیغمبر نے دسیا ہے۔ ہن اس طریقے دے اندر جڑا ہے منگن دا طریقہ اللہ دے پیغمبر نے دسیا ہے، ہن توجہ دے نال سنا ہے کہ بندہ جڑے ویلے درود شریف پڑھدا ہے اس ویلے اللہ پاک دی دربار دے اندر کیوں جی درخواست پیش کریندا ہے تے اللہ نو کہ آدا ہے اللہم صلی علی محمد، اے اللہ سائیاں، اے اللہ پاک جی تیرے کولو منگدے پیا ہے، تیرے اگے دعا ہے، تیرے اگے التجا ہے، صلی علی محمد، تو آپ اپنے پیغمبر محمد الرسول اللہ دیاں تعریفاں کر، آپ اپنے پیغمبر نو شاباش دے، تو آپ اپنے پیغمبر دیاں تعریفاں کر، کیونکہ کما حق ہو تعریفاں محمد الرسول اللہ دیاں کرن والا کون ہے؟ اچھا بولو، کما حق ہو تے پوریاں تعریفاں محمد الرسول اللہ دیاں کرن والا کون ہے؟ اور تو کوئی کر نہیں سکتا۔ اس واسطے ہن اللہ دی دربار دے اندر بندہ درخواست پیا پیش کریندا ہے اللہم صلی علی محمد، اللہ اپنے پیغمبر دے اتے رحمتاں وی بھیج، تعریفاں وی کر، شاباش وی دے اللہ سائیاں اپنے پیغمبر محمد الرسول اللہ
صلی اللہ تعالی علیہ وسلم نو اللہم صلی علی محمد وعلا آل محمد، اللہ اپنے پیغمبر دے اتے بھی تو اپنی رحمتہ بھیج تے پیغمبر کریم دی آل تے بھی، پیغمبر دے اتے بھی تے پیغمبر دی توجہ کرائے۔ ہاں اے درود شریف جا گیا سارا کچھ۔ اس واسطے پیغمبر کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی دل دے اندر محبت تے جذبہ کا پیدا کر تے محمد الرسول اللہ دی آل دا بھی اہل بیت دا بھی شوق تے ذوق نال دل دے اندر محبت دا جذبہ رکھ، وگرنہ جی اہل بیت دی محبت تیرے دل وچ نہیں تو یہ مطلب ہے پھر تو پیغمبر دا دشمن ہے، سچا پیار نہیں۔ پھر توجہ کرائے، ہوں بندہ درود شریف پیا پڑھدا ہے تے اللہ پاک کولوں منگدا بیٹھا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ اے اللہ پاک جی جویں تو اپنے پیغمبر ابراہیم خلیل اللہ دے اتے رحمتاں بھیجیاں تے ابراہیم خلیل اللہ دی آل دے اتے جویں رحمتاں بھیجیاں نی، اللہ سائیاں انہیں محمد الرسول اللہ دے اتے بھی رحمتاں نازل فرما، تو آپ ہی مہربانی فرما، کیونکہ اللہ سائیاں انکا حمید مجید، تو تا بڑا تعریفاں کیتا ہویا ہے، تو تا بڑی اچھی بزرگی والا ہے، ساریاں چنگیاں تعریفاں دے لائق کون ہے؟ اللہ اس واسطے تیرے کولوں منگ دے پے ہیں انکا حمید مجید۔ توجہ ہے تاری؟ اس سے بعد پھر کیا پڑھتا ہے؟ اگلا حصہ پڑھتا ہے اللہم بارک، وال کیا آدھا ہے؟ اللہم، اے اللہ سائیاں کہ کو بھی آدھا ہے، میں اتنے یہ مسئلہ سمجھاؤں ہے نا، اس واسطے بار بار تو توجہ دیوا رہی ہوں کہ کو پیادہ ہے۔ درود شریف دے پہلے حصے دے اندر بھی کیا آکھیا سی؟ اللہم، اے اللہ سائیاں، اے اللہ پاک جی، تے اس دوجھے حصے دے اندر بھی کیا پیادہ ہے؟ اللہم، اے اللہ سائیاں، اللہم بارک علی محمد وعلا آل محمد۔ اے اللہ سائیاں تیرے اگے دعا ہے، تیرے کولوں منگدا پیاں کہ تو برکتاں نازل فرما کیندے اتے، بولو اللہم بارک علی محمد، محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اتے برکتاں نازل فرما۔ رحمت دے خزانیاں دا مالک کلھا کون ہے؟ تے برکتاں دے سارے خزانیاں دا مالک بھی کلھا کون ہے؟ ہاں اے تا بندہ اللہ پاک کولو پیا منگدا ہے، اللہ پاک دی دربار دے اندر تا درخواست پیش کر کے پیادا ہے اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ
جیویں تائیں برکتاں نازل کیتیاں ابراہیم علیہ السلام دے اتے تے ابراہیم علیہ السلام دی آل دے اتے انہیں اللہ محمد الرسول اللہ دے اتے بھی برکتاں دا نزول فرما محمد الرسول اللہ دی آل دے اتے بھی برکتاں دا نزول تو فرما رحمت دے خزانیاں دا مالک بھی اللہ پاک برکت دے خزانیاں دا مالک بھی کلہ اللہ پاک دی رحمت دے واسطے بھی محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ پاک دی رحمت دے محتاج برکت واسطے بھی اللہ دے پیغمبر اللہ پاک دی برکت دے محتاج اس واسطے منگن والا منگدا ہے تا اللہ پاک کولوں منگدا پیا ہے اپنے پیغمبر واسطے رحمت دی دعا بھی اسے کولوں پیا کریندا ہے برکت بھی اسے کولوں پیا منگدا ہے محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم واسطے لہذا مسئلہ ثابت ہو گیا درود شریف کولوں کہ جیڑا بندہ عقیدہ تے نظریہ رکھدا ہے کہ رحمتاں محمد الرسول اللہ دیندا ہے جیڑا بندہ نظریہ تے عقیدہ رکھدا ہے کہ برکتاں دے خزانے محمد الرسول اللہ دے کول ہیں محمد الرسول اللہ برکتاں منڈن والے گویا کہ او درود شریف کو سمجھدا ہی کوئی نہیں او درود شریف دا منکر ہے درود شریف تا خود اقرار کردا ہے نماز کہ برکتاں تے رحمتاں تے خزانیاں دا مالک محمد الرسول اللہ کوئی نہیں او کلا اللہ پاک ہے تے نماز تو باہر نکل کے ول کیا کریندا ہے محمد الرسول اللہ تا اپنے مقام دے اتے بزرگ کولوں رحمت منگدا ہے پیر کولوں برکت منگدا ہے جنڈی کولوں برکت منگدا ہے کنڈی دے اتے جھکدا ہے تے اتھوں برکتاں منگدا ہے اے جناب مزاراں تے جنڈیاں تے کنڈیاں تے تھگڑیاں تے ریوڑیاں تے لوگڑیاں دے پیچھے وانج کے برکتاں تے رحمتاں ودا تلاش کریندا ہے آدھا جناب بزرگ بڑے کرنیاں والے انہاں دی مزار دے اتے لگے ونجو تے برکتاں ہی برکتاں تے رحمتاں ہی رحمتاں اے درود شریف دا منکر بنیا کہ کوئی نہ بنیا نا تے جیڑا درود شریف دا ہوئے منکر او کون بن سی بولو سارے تے جی ہو جیاں عقیدہ رکھن والے الزام اڈیندن ساڈے اتے الزام اشاعتیاں دے اتے کہ اے سی درود دے منکر ہیں وہ کون درود دا منکر ہے ہاں اے سی درود شریف دے منکر یہ درود دے منکر یہ رٹ لایا ہویا مولویاں بھی تے پیراں بھی تے جٹاں بھی تے عوام بھی لوگاں دیاں اکھاں دے اندر ہے ملاں دھوڑ نہ سٹے تے عوام نو بھی تھوڑا جیاں چوکنا ہونا چاہیے یہ جائیں ڈاکو قسم دے مولویاں تے پیراں تو کوئی درود شریف دے ایسا منکر نہیں الحمدللہ درود شریف دی جو اہمیت اشاعتی جان دن انہاں نو ہوائی کوئی نہیں لگی کہ درود شریف دی فضیلت تے مقام کیڑا ہے اردو اے نماز پڑھنا تے آکھنا اللہ برکتاں دے خزانیاں دا مالک کلہ تو ہے رحمت دے خزانیاں دا مالک کلہ تو ہے نماز اے درود شریف پڑھ کے خود محمد الرسول اللہ واسطے رحمت اللہ کو لپیا منگدا ہے برکت اللہ کو لپیا منگدا ہے نماز چو باہر نکلتے تے ول ڈھٹا پیا قبر تے ول ڈھاندا مزار تے ول ڈھاندا جنڈیاں تے کنڈیاں دے اتے وت جناب برکت دے تعویذ لکھویندا ہے لکھویندر کے کوئی نہ ول درود شریف تے ایمان ہویا اس دا تو اس واسطے میرا بھائی سمجھ کے ہر مسئلہ سمجھ نماز دا ایک ایک جز سمجھ کے وقت نماز پڑھتے پھر نماز دا درجہ ہے انہیں جے خام خالی ٹکرا ماری رکھیا تو اس دا فائدہ کوئی نہیں نمبر 2 درود شریف دے اندر دعا بندہ ہن منگدا پے کہ کوئی نہ کہندے کولوں دوجے فریق جڑے نا او الزام دیندن اشاعتیاں دے اوتے بھی اے درود شریف دے منکر بھائی کیوں اے سہی آدن کہ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ دے اوتے موت آ گئی تے موت تو بعد اللہ دے پاک پیغمبر سن دے نہیں جان دے نہیں اتھو درود شریف پڑھو تا نہیں پجدا کہ اللہ دے پیغمبر دے کول اللہ دے پیغمبر نہیں سن دے
تے اتھے وان کے بھی اگر روزے دے اتھے پڑھو تو وقت بھی اللہ دے پاک پیغمبر درود شریف نہیں سن دے، لہذا اس وجہ واسطے آکھے اے درود دے منکر ہیں، انہیں آدن کے کوئی نہ بھلا انصاف نال دسو، اگر کوئی یہ گال کرے کہ اللہ دے پاک پیغمبر دنیا علیاں دا سلام کلام درود کوئی شے سن دے تے جان دے کوئی نہیں، تو اس دا مطلب یہ بنتا ہے کہ درود شریف دا انکار ہے؟ بولو سارے سمجھدار بندے بیٹھے ہو، یہ دا مطلب یہ ہے کہ درود شریف دا انکار ہے؟ نہیں، یہ دھوکھا دیتا ہے مولویاں نے عوام نو تے جٹاں نو۔ پہلے نمبر دے اتے سوچنا چاہیے ہے اتھے درود شریف دے اندر کوئی سنن تے نہ سنن والی گل ہے؟ بولو شاباش، یہ تو منگدا ہی اللہ کولو پیا دعا ہے بندہ، تے اے کیڑی جگہ دے اتے لکھیا ہویا ہے کتھیں قرآن چے حدیث چے کوئی ایہو جی دلیل تا کوئی مولوی دکھاوے کہ جیندے اندر اے سند تے مضبوط دلیل ہوئے کہ جیندے کی تے دعا منگدے پے وے اوندا سننا ضروری ہے؟ اے کیڑی جگہ دے اتے لکھیا ہے قرآن ہے کوئی دلیل کہ کہیں واسطے اگر دعا منگدے پے وے تے وہ اتھا موجود نہیں؟ کہیں اللہ دے پیغمبر تے نبی واسطے، کہیں ولی واسطے، یا کہیں نیک بندے واسطے دعا اگر اللہ کو کریندے پے وے تا او دا سڑنا ضروری ہے؟ یہ کیڑی جگہ تے لکھا ہے قرآن ہے کدھائی؟ اس واسطے یہ جھوٹا عقیدہ ہے۔ کیڑا کہ جت اتھو درود شریف پڑھو تو فرشتے چاہ گئے اللہ دے پاک پیغمبر دے کول پہنچایا تے اللہ دے پیغمبر سن گدھا، تے جے اتھائیں وانج کے پڑھو تو خود اللہ دے پاک پیغمبر سن دین تے جواب دین دین۔ پہلے نمبر دے اتے جڑا ایہو جی گل کریندا ہے اندے کولو پوچھو کہ تو جو ہے عقیدہ پیش پیا کریندا ہے تو لہذا تو اپنے اس عقیدے تے نظریے دے اتے کوئی دلیل پیش کر۔ اے پوچھن دا حق ہے کہ کوئی نہ؟ دلیل پیش کر، تے دلیل بھی پیش کریں اصول دے مطابق۔ احناف دے جڑے اصول ہیں تو او اصول کیا ہے؟ سب تو پہلا نمبر عقیدے دے معاملے دے اندر کس دا ہے؟ بولو شاباش، پہلا نمبر کتاب اللہ دا